قرآن جڑا ہے کہ مومنہ واسطے ہدایت بنا دیتا ہے، رحمت بنا دیتا ہے، شفا بنا دیتا ہے۔ اس قرآن دے چند نام میرے محترم بھائیوں میں تواڈے سامنے رکھنا چاہنا ہاں۔ پہلے نمبر تے اس قرآن دا نام کتاب ہے۔ اللہ دے قرآن دا پہلا سپارہ فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ قرآن پاک دا دوسرا جناب نام ذکر فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن پاک دا نام جناب حدیث فرمایا اللہ نزل احسن الحدیث۔ قرآن پاک دا نام جناب برہان فرمایا قد جاءکم برہان من ربکم عظیم۔ اور قرآن پاک دا نام شفا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اور قرآن پاک دا جناب نام نور ہے فرمایا وَأَنزَلَ إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ رحمت اللہ علیہ انہاں قرآن پاک دے ذاتی اور صفاتی نام 55 جڑے نے انہاں ذکر کیتے ہیں، میں چاہتا تواڈے سامنے ذکر کر دیتے ہیں، لیکن قرآن پاک دے صفاتی اور ذاتی نام 55 انہاں اپنی کتاب اندر ذکر فرمائے نے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، اللہ تعالیٰ کہندے نے میرے نبی دی امت آلیو میں قرآن تواڈے واسطے رحمت بنایا ہے، میں تواڈے واسطے شفا بنایا ہے۔ سورۃ یونس دے اندر اللہ کی فرماندے نے فرمایا یا ایھا الناس قد جاءکم موعظۃ من ربکم وشفاء لما فی صدور وہدی ورحمۃ للمؤمنین۔ فرمایا یا ایھا الناس، اے لوگو، اے نبی دی امت آلیو، تواڈے کول نصیحت آ گئی ہے تے اس نصیحت تے عمل کرتے رہو۔ فرمایا وشفاء لما فی صدور، تواڈے دل دیاں جنیاں جناب بیماریاں نے، جننے جناب تواڈے اندروں بیمار نے، فرمایا یہ قرآن میں تواڈے واسطے رحمت بھی بنایا ہے تے شفا بھی بنایا ہے۔ میں قرآن رحمت بھی بنایا ہے تے شفا بھی بنایا ہے، لیکن اسی جناب اسی بیمار ہیں، اسی ہاسپٹلاں دے چکر کٹ کٹ کے تھک جانے ہیں تے پھر جدوں اینڈ تے کچھ نہیں نہ ہوندا کرانے مولوی جی دامی کر دیو، مولوی جی دامی کر دیو تے پہلو اسی یقین جے کرانا بھی ہے پہلو یقین نال نہیں کرانا، یہ نہیں کہ جناب میں یقین نال چلا ہاں قاری صاحب کولو دم کرن تے انشاءاللہ آرام آج نہیں، بس ٹھیک ہے جے آ گیا نہ آیا تے پھر چلو اوتھے شہر لے جایا جے حسن آباد لے جایا نہ۔ میرے محترم بھائیو قرآن بار بار کہتا ہے پیا، فرمایا اللہ فرماتے نے اے میری نبی دی امت آلیو میں قرآن تواڈے واسطے رحمت بنایا ہے، شفا بنایا ہے۔ دوسرا مقام میرے محترم بھائیو فرمایا قل هو للذین آمنوا وہدی وشفاء۔ وہ سورۃ یونس اے سورۃ حامیم سجدہ اللہ فرماتے ہیں قل کہہ دیجئے هو للذین آمنوا ہدی وشفاء، اے محبوب پیغمبر کہہ دیو اپنی امت آلیاں نو قرآن میں تواڈے واسطے ہدایت دا ذریعہ بھی بنایا ہے تے شفا دا ذریعہ بھی بنایا ہے۔ قل کہہ دیو نبی پاک جی صلی اللہ علیہ وسلم یہ نانو دس دیو اے قرآن تواڈے واسطے ہدایت بھی ہے تے شفا بھی ہے۔ ہدایت لبنی ہے تے کتھوں لبنی ہے؟
قرآن چ کتوں لبنی ہے؟ قرآن چ اللہ دے بندے گل کدا کوئی جناب بھولن والی ہے، قرآن دے اندروں ہدایت ملنی ہے تے شفا کتوں لبنی ہے؟ قرآن پاک دے اندروں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، سورۃ الاسراء او دے اندر اللہ کی فرماندے نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ فرمایا اے محبوب پیغمبر جی صلی اللہ علیہ وسلم انہاں نوں دس دیو وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ اسی قرآن نو نازل کیتا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ شفا دا ذریعہ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ شفا بنا کے رحمت بنا کے وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا تے جڑے ظالم بندے نے انہاں واسطے خسارہ ہی خسارہ ہے، جڑے ظالم بندے نے انہاں واسطے خسارے خسارہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ دی قرآن دا ایک اور مقام فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّي لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ فرمایا جڑا ساڈے ذکر تو دور ہو جاندا ہے، جڑا ساڈے قرآن تو دور ہو جاندا ہے، جڑا ساڈی نماز تو دور ہو جاندا ہے، جڑا ساڈے روزیاں تو دور ہو جاندا ہے، جڑا نیکی دے کماں تو دور ہو جاندا ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ اے محبوب پیغمبر جی انہاں نوں دس دیو اسی او دی معیشت نوں تنگ کر کے رکھ دینے ہاں۔ معیشت تنگ ہوندا مطلب کی ہے؟ جننے بے نماز نے جناب انہاں کول مال ہونا چوکھا ہے۔ اللہ اکبر، اللہ جننے بے نماز نے جننے رب دے نبی پاک دے جناب حکم نو نہ منن والے نے اوٹے جناب امیر ترین نے فرمایا میرے نبی انہاں نوں دس دیو معیشت تنگوں تو مراد وے مال تے بڑا ہوئے گا، دولت تے بڑی ہوئے گی، لیکن دل دا سکون میں ختم کر دیواں گا۔ دل دا سکون ختم ہو جدا مال بڑا ہے لیکن بے نماز ہے، جناب نبی دی سنت تے عمل نہیں کرنا لا۔ اللہ اکبر، اللہ سکون ختم ہو جائے گا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماندے جانا، پتہ چلیا کہ قرآن ساڈے واسطے رحمت بھی ہے تے دسو شفا بھی ہے۔ ہن اسی رحمت اگر امید رکھنی ہے تو قرآن پڑھنا ہے، اگر شفا دی امید رکھنی ہے تو جناب قرآن تو شفا لینی ہے۔ اللہ اکبر، اللہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بخاری شریف کی روایت ہے، ماں جی عائشہ فرماتی نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بیمار ہوندے تے اینڈ والی دو سورتاں معوذتین قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، ماں جی عائشہ فرماتی نے رضی اللہ تعالی عنہا، ماں جی فرماتی نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دو سورتاں پڑھتے تے اپنے آپ تے دم کر لیندے تے جدوں نبی پاک زیادہ بیمار ہوندے تے میں یہ دو سورتاں پڑھ کے تے نبی پاک نوں دم کر دیندی تے اللہ تعالیٰ یہ دو سورتاں دے دم کرن دی وجہ تو شفا عطا فرماندے۔ تے ہن تسی ایک فارمولا نوٹ یہ کر کے لے کے جانا ہے، جدوں بچے تواڈے روندے ہون اج مولویاں کو بھج کے جاؤ دم، کوئی آپ اللہ دے بندے نال جڑا دم کریا کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے نے دم تے سانو پتہ بھی ہے لیکن یہ سانو اپنے آپ تے یقین نہیں ہوندا کہ مولویاں دی پھوک جڑی او چوکھی برکت والی ہے۔ سات تہاڈی اولاد ہے جنہ تسی جناب محبت نال پیار نال دم تسی کرنا ہے، انہاں مولوی تے نہیں کر سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑیاں دو سورتاں نے معوذتین اے پڑھ لیاں جان تے اس بندے اُتے جادو اثر ہی نہیں کرے گا، او دے اُتے جادو اثر ہی نہیں کرے گا۔ ہن جناب جی جن پے نے جی 50 جن پے نے، کسی نوں 100 جن پے ہے جی، لیکن سورتاں انہاں نوں نہیں پڑھنا، انہاں اُتے یقین ہے ہی نہیں۔
اللہ اکبر. بچے جدوں روندے ہون رات نو رون دنے رون اچانک رون لگ پین سورت فاتحہ پڑھ کے تے اے جڑیاں دو سورتاں نے پڑھ کے دم کر دیا کرو. انشاءاللہ انہاں دو سورتاں دی برکت نال اللہ تعالی بچے نو صحت دے دے گا, شفا دے دے گا. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو, قرآن رحمت بھی ہے, شفا بھی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورۃ الفاتحہ, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ صحابہ دے اندروں نا کچھ صحابہ کسی بستی اندر گئے تے بستی اندر گئے تے کئی بندے نا بڑے خشک ہوندے نے, کئی پنڈاں والے, کئی لوگ, کئی برادریاں ایسی ہوندیاں نے کہ خشک بندے انہاں کولوں جناب تسی پانی بھی پینا تے ترلے نال پینا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا پیارا صحابی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی دے صحابہ دے اندروں کچھ صحابہ جڑے نے جناب کسی بستی دے اندر گئے نا تے بستی دے اندر جا کے جناب کھانے دا ٹائم ہو گیا تے انہاں نوں بھوک بڑی لگی تے کہندے کہ نے جناب اسی مہمان ہاں تے ساڈی مہمان نوازی کر دیو. انہاں کہ چلو نکلو تہاڈی جاؤ کسی اور پاسے, ساڈے کول کوئی پانی نہیں کوئی روٹی نہیں, نکلے تو. اللہ اکبر. اللہ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہاں دا جڑا سردار ہے انہوں کسی موذی چیز نے ڈنگ مار دیتا, کوئی بچھو لڑ گیا موذی چیز انہیں ڈنگ ماریا. اللہ اکبر. اللہ چودھری صاحب جناب سردار صاحب ہن جناب بیمار ہو گئے نے, ہر بندے کو علاج کرواندے نے لیکن ٹھیک نہیں ہوندا پیا. کسے آکھیا یار درویش لگے نا, مولوی لگے نے, وہ انہاں کول جا کے دم کروا لو شاید اللہ شفا دے دے. تے اے جناب چند بندے آئے نا کہندے نے تواڈے اندروں کوئی دم کرن والا ہے وے, ساڈا چودھری جیڑا ہے ساڈا سردار جیڑا ہے انہوں کسے موذی چیز نے ڈنگ مار لیا ہے. تے اے ہن پھر جڑے صحابی سن نا انہاں آکھیا ہن وی گل ہے دم دے پہلو اسی تواڈے کول گئے تھا تسی ساڈی مہمان نوازی نہیں کیتی, اسی تواڈا ترلا ماریا تسی مہمان نوازی نہیں کیتی, ہن اسی دم کراں دے تے لازمی کراں گے لیکن اس دم دا اسی معاوضہ بھی تواڈے کول ہون لاں گے. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو, ایک صحابی جیڑا ہے انہیں کیتا نا پڑھیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم سورۃ الفاتحہ پڑھیے تے پڑھ کے دم کیتا ہے اور جناب تھوڑا جا دعاب جیڑا ہے اس جگہ دی ابتلا دیتا ہے تے سورۃ فاتحہ دی پڑھن دی برکت دے نال اللہ نے اس بندے نوں صحت دے دتی, شفا دے دتی تے فاتحہ پڑھن دی وجہ تو شفا مل گئی ہے, صحت مل گئی ہے. تے انہاں بکریاں جناب لیاں نے تے آپس دے اندر نا صحابی جڑے نا آپس وچ کہندے نے یار انج کرو انہاں نوں تقسیم کر لیے تے جن نے دم کیتا سی نا وہ آندا نہیں بھئی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جاؤں گا تے انہاں کولوں پوچھ کے تے پھر میں تقسیم کرنی, اودوں پہلے میں تقسیم نہیں کر سکدا. اللہ اکبر. اللہ یہ صحابی سارے جناب بکریاں لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے, آ کے کہندے نے اللہ دے نبی جی انج سی انہاں دے کول گئے سا, انہاں ساڈی مہمان نوازی نہیں کیتی تے اس تو بعد اسی دم کیتا ہے سورۃ فاتحہ پڑھی ہے تے اللہ نے شفا دے دتی ہے تے اللہ دے نبی جی ہن سانوں کی حکم ہے. تے نبی پاک نے مسکران لگ پیا کہ صحابیو تانوں کنے دسیا سی یہ سورۃ فاتحہ شفا بھی ہے رحمت بھی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کوئی بھی مرض ہوئے کوئی درد ہوئے اس فاتحہ نو پڑھ کے دم کر دیو, اللہ دی برکت دے نال اس بندے نو ہر بیماری تو نجات عطا کر دے گا, ہر بیماری دا علاج. لیکن گل یہ ہے کہ اسی ہر جمعے جناب تسبیح روید ہے پر گل یہ ہے کہ یقین کسی دا بھی نہیں, نہ مولویاں دا یقین ہے نہ جناب سنن والےاں دا یقین ہے, لیکن نبی پاک دی جڑیاں گلاں جناب وہ بالکل سچ جے, انہاں دے وچ کوئی جناب رد و بدل نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ انج کرو نا بکریاں تقسیم کر لو تے میرا حصہ بھی اندروں رکھیا جے. آقا مسکرا کے نے گل اے او وظیفہ تے میرا ہی ہے تے ہونے کی کرو تسی بھی کر لو آپس وچ تقسیم تے لیکن میرا بھی حصہ وچ رکھیا جے. اللہ اکبر. یہ اندروں نا ایک مسئلہ بھی نکلدا ہے جے اگر کوئی مولوی غریب تنخواہ لیندا ہے نا تو دے اوتے فتوی نہیں لانے چاہیے.
آؤ تسی جناب دین ویچ دیو جی انج نہیں فتوے لانے چاہیے یہ بہترین اجرت میرے محترم بھائیو قرآن پڑھا کے حدیث پڑھا کے یہ بہترین حلال دی روزی پر گل ہے حلال دی واسطے وے کہ جیڑا جناب انہوں اچھے طریقے نال ادا کرتا ہے تے جے بندہ مسیتی بہ کے دو نمبری کرتا ہے جناب اچھے طریقے نال ڈیوٹی نوں سارا انجام نہیں دیتا میرے محترم بھائیو یہ اندر بھی حرام دی کمائی ہو جائے گی یہ نہیں کہ مسیتی بہ کے مولویوں واسطے سارا کچھ لا لے نہیں جے مولوی بھی غلط کرتا ہے تو یہ روزی یہ تنخواہ وہ واسطے بھی حرام بن جائے گی اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ سورۃ البقرہ کی تلاوت کریا کرو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں لا تجعلوا بیوتکم مقابر وان البیت الذی تقرأ البقرہ فیہ لا يدخلہ الشیطان حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جائے شیطان پڑھنا تے دور دی گل ہے داخل ہی نہیں ہوئے گا جناب رہنا اوتھے کی ہے نبی پاک فرماتے ہیں جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جائے شیطان داخل ہی نہیں ہوئے گا دوسری روایت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ گھراں دے اندر قرآن پڑھیا کرو سورۃ البقرہ پڑھیا کرو قرآن قبرستان نہ بناؤ تیسری روایت کے اندر سیدنا سہل بن سعد رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس گھر دے اندر رات دے ٹائم سورۃ البقرہ دی تلاوت کی جائے ایک دن کی جائے تے 3 دن شیطان اس گھر دے اندر داخل ہی نہیں ہوندا ایک دن تلاوت کی جائے تے 3 راتاں جڑیاں نا 3 راتاں اس گھر دے اندر شیطان داخل نہیں ہوندا اور فرمایا جڑا بندہ دن دے ٹائم سورۃ البقرہ دی تلاوت کرتا ہے 3 دن واسطے شیطان انہاں دے گھر اندر داخل ہی نہیں ہوندا ہن اسی نے نا چھٹے پی گئے جی کٹ لگ گئے جی انج ہو گیا جی جناب ساڈے گھر تے لوتھڑے پیندے نے جی خونا دے چتھڑے پیندے نے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو سورۃ البقرہ دن اندر پڑھیا کرو رات اندر پڑھیا کرو شیطان تواڈے گھراں دے اندر داخل ہی نہیں ہوئے گا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کسی جگہ تے پڑھاؤ کیتا تے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے ڈیوٹی لائی کہ بلال انج کری کہ اسی سون لگے ہیں تے تو سانو اٹھا دے تے حضرت بلال جڑے نے وہ بھی جناب انہاں دی نیندر جڑی نا غالب آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے اللہ اکبر استغفر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھن لگ پے بلال لیٹ کر دتا تو سو گیا تیری ڈیوٹی لائی تھی تے حضرت بلال نے اللہ دے نبی جی جس رب نے تھانوں سوا دیتا ہے اس رب نے مینوں بھی سوا دیتا ہے غلطی ہو گئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اٹھو اس جگہ تو اس جگہ تے شیطان دا پڑاؤ ہے کہ جن ساڈی جناب نماز تو سانوں لیٹ کر دیتا ہے تے میرے محترم بھائیو جتھے گھراں دے گھر بیوی بے نماز بچے بے نماز جناب بہنا بے نماز پورا دا پورا گھرانہ جتھے بے نماز ہوئے تو تے پھر کنے کو شیطان ہوں نبی پاک دی ایک نماز لیٹ ہوئی ہے تے آقا فرماتے ہیں اس جگہ نو چینج کریے کیونکہ تے شیطاناں دا بڑا ہوئے انہاں شیطاناں دا غلبہ ہو گیا کہ انہاں سانو نماز لیٹ کر دیتی ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورۃ الکاف دی تلاوت کثرت دے نال کریا کرو آقا فرماندے نے جڑا بندہ سورۃ الکاف دی تلاوت کردا ہے ایک جمعے تو لگ کے دوجے جمعے تک اللہ او دے واسطے ہدایت ہی ہدایت او دے واسطے نور ہی نور اللہ عطا کر دے گا اور اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سورۃ الکاف دیاں آخری 10 آیاتاں تلاوت کردا ہے اگر دجال آ جائے دجال دا تسلط اس بندے اتے نہیں چلے گا دجال دا فتنہ بڑا ہی سخت ہوئے گا نبی پاک نے بلکہ سارے نبی جڑے نے انہاں دجال تو ڈرایا لیکن نبی پاک نے ایک فارمولا بھی سانوں تے چھڑیا جیڑا بندہ سورۃ الکاف دیاں آخری 10 آیاتاں پڑھدا رہے گا دجال دا اودے اتے اثر ہی نہیں ہوئے گا دجال دا فتنہ بڑی اور کئی بندے آندے نے کہ مول صاحب
تے جا دے منہ تے متھے تے کافر سب کچھ لکھا ہوتا لیکن بندے منن کے کیویں انہاں نوں مثال کوئی بندہ غصہ نہ کرے جڑے سگرٹ پیندے نے اے بھڑا کام جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تے جا دے متھے تے لکھتا ہوئے گا کافارا تے بندے منن کے کیویں جویں ہن سگرٹاں تے لکھتا ہوندا نا جی یہ کینسر ہے یہ بیماری ہے انہاں جناب پیراں دے نشان تے لاتے نے لیکن پین والے پیندے نے تے اور اس تو بعد گل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ پیاز کھا کے نہ آؤ لسن کھا کے نہ مسیتی آؤ تے جڑا بندہ سگرٹ پی کے آوے تو دے واسطے کی ہوگا یہ گلاں میرا حق ہے تانوں دسنا کو تسی عمل کرو نہ کرو جڑی میرے چ کمی اللہ مینوں بھی ہدایت نصیب فرمائے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات دے ٹائم سورۃ ملک دی تلاوت کردا ہے کیڑی سورۃ ملک دی تلاوت کردا ہے اگر اس حالت اندر فوت ہو جائے اللہ اس بندے نوں قبر دے عذاب تو محفوظ کر دے گا اس بندے نوں قبر دے عذاب تو محفوظ کر دے گا دوسری روایت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ کثرت دے نال سورۃ ملک دی تلاوت کردا ہے دن دے ٹائم رات دے ٹائم فوت ہو جاندا ہے فوت ہون تو بعد اللہ دے جڑے فرشتے نے پیراں والوں آوندے نے انہوں عذاب دین واسطے سزا دین واسطے لیکن اے بندہ کثرت دے نال سورۃ ملک پڑھدا سی آقا فرماتے نے سورۃ ملک دے پیراں وال آ جاندی ہے کہندی ہے میں نہیں سزا دین دیاں گی پھر اے فرشتے سینے وال آوندے نے اے سورۃ ملک جڑی ہے جناب اگے ڈھال بن جاندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سورۃ ملک نو جناب باقاعدگی دے نال پڑھے گا کل قیامت دا دن ہوئے گا سورۃ ملک دے واسطے شفاعت کرے گی تے اللہ اس سورۃ ملک دی شفاعت نو قبول فرما کے جنت دا داخلہ نصیب فرما دے گی تے اسی کنے کو بندے ہیں گل یار سوچن والی ہے کہ اسی جدوں رمضان نہیں سی آیا کسی نے یا اللہ رمضان آ جائے یا اللہ رمضان آ جائے اسی نیکیاں کر دی لیکن ہن رمضان لگدا ہے پیا اسی غور کریے اپنے آپ دے اندر کہ کنے کو بندے نے کہ جڑے رات نوں سون لگے اسی اج جڑے مجمع وچ بندے بیٹھے ہیں کنے کو بندے ہیں جڑے رات نوں سون لگے اسی سورۃ ملک پڑھدے چاندی کو بندہ ہوے نا کہ جڑا سورۃ ملک رات نوں جڑا پڑھدا ہے اللہ اونوں وہی تندرستی دے صحت دے مزید اونوں پڑھن دی توفیق دے تے جڑا نہیں نہ پڑھدا تے درد دل نال دعا کرو ہن جنی دیر تک نہ ساڈے ساہ ختم نہیں ہونے اللہ سانوں باقاعدگی دے نال رات نوں سورۃ ملک پڑھن دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ اینڈ والیاں باتاں میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سورۃ الاخلاص قل هو اللہ احد جڑا بندہ اس سورت نو ایک دفعہ پڑھدا ہے اللہ پاک دے نامہ اعمال دے اندر 10 سپاریاں دا ثواب لکھ دیندے نے ایک واری سورت پڑھی ہے تے 10 سپاریاں دا ثواب او دے نامہ اعمال وچ لکھ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے جڑا بندہ 2 واری سورۃ الاخلاص نو قل هو اللہ احد نو پڑھدا ہے 20 سپاریاں دا ثواب مل جائے گا جڑا 3 واری پڑھے گا پورے قرآن دا ثواب اللہ پاک دے نامہ اعمال دے اندر لکھ دیں گے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک نا مسجد قباء دا ایک قاری سی تے او نا جدوں بھی تلاوت کرنی جناب نماز پڑھانی تے سورۃ فاتحہ تو بعد نا قل هو اللہ پڑھ کے نا تے پھر کوئی اور سورت پڑھانی تو انتظامیہ والے نمازی تنگ آ گئے کہ مولوی جڑا قاری صاحب نے جڑے نے یہ فاتحہ تو بعد جناب قل هو اللہ ضرور پڑھتے ہیں قل هو اللہ پڑھ کے پھر کوئی اور سورت پڑھتے ہیں نمازیاں نے قاری صاحب انج کرو کہ یا میری قل هو اللہ پڑھ دیا کرو تے یا پھر کوئی اور سورت نال نہ پڑھیا کرو تسی پہلو لازمی قل هو اللہ پڑھ دیو تے قاری صاحب آندے نے کہ بھائی نہیں میں تے نہیں چھڈ سکدا میں تے سورت اخلاص جڑی ہے قل هو اللہ جڑی میں تے پڑھنا ہے تے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے انج نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انج جانا ہویا مسجد قباء دے اندر تے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد قباء اندر گئے نے تے اے جڑے صحابی نے ایک
قاری صاحب دی شکایت کرتے ہیں اے اللہ دے نبی جی اے جڑے قاری صاحب نے اے جناب سورۃ فاتحہ تو بعد ہر جدوں بھی نماز پڑھاندے نے قل هو اللہ لازمی پڑھتے ہیں تے نبی پاک کہتے ہیں صلی اللہ علیہ وسلم کو اللہ دے بندیا او جویں نمازیاں دے کر لے من لے انہاں دی گل یا میری قل هو اللہ پڑھ لیا کر یا کوئی اور سورۃ نال نہ پڑھیا کر تو ہر نماز میں قل هو اللہ پڑھدا ہے تے اے صحابی کی آندا ہے اللہ دے نبی جی مینوں قل هو اللہ دے نال پیار ہے مینوں قل هو اللہ دے نال محبت ہے تے ساڈی کنا دے نال کسے دی موبائل نال کسے دی آئی فون نال کسے دی جناب فیس یعنی کہ ساڈیاں محبتاں جناب کتے کتے ویکھو لگیاں لیکن او بندے نماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندا ہے اللہ دے نبی جی مینوں قل هو اللہ دے نال پیار ہے تے آقا فرماندے نے اللہ دے بندیا اے تیرا پیار اے تیری محبت تینوں جنت وچ لے جائے گی او قل هو اللہ نال پیار کرنا ہے تے اے سورۃ اخلاص نوں پڑھن دی برکت نال اللہ تینوں جنت وچ لے جائے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ 10 مرتبہ سورۃ الاخلاص قل هو اللہ احد نوں 10 مرتبہ پڑھدا ہے اللہ جنت وچ ایک محل تیار کر دیندے ہیں 10 کنے میں نہ 3 منٹ نہیں لگدے ہونے یا 2 منٹ نہیں لگدے ہونے تے 10 دفعہ سورۃ اخلاص پڑھن دی وجہ تو جنت وچ تہاڈا ایک محل بن جائے گا تے اگوں بڑی بہترین گل ہے تے سیدنا عمر بن خطاب جڑے نے نا انہاں گل سنی تے آندے اللہ دے نبی جی میں تے پھر بڑی محل بنا لواں تے پھر جنت وچ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے عمر میرا رب پڑھا سکیے تو جنی ماری پڑھے گا اللہ دے خزانے دے اندر کمیاں نہیں ہون گی اللہ دے خزانے ختم ہی نہیں ہون گے تے اللہ دے خزانے وچ کمیاں بھی نہیں ہون گی تو ہن انشاءاللہ ساڈا تیا ہوے نا جی اسی ضرور سورۃ الاخلاص نو کم سے کم دیہاڑی دے اندر 10 واری پڑھاں گے او جناب تے چھوٹا جہا مکان 5 مرلے دا مر جانے ہیں جناب ساری زندگی لگ جاتی ہے لیکن 5 مرلے دا مکان نہیں بندا وڈیرے ہو جانے لیکن 10 دفعہ قل هو اللہ پڑھو تے جنت وچ تواڈے محل بندے جان گے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اینڈ والیاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے خیرکم من تعلم القرآن وعلم حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے اندروں بہترین انسان ہوے بہترین بندہ ہوے جڑا قرآن سکھدا ہے تے لوکاں نوں سکھاندا ہے بہترین بندہ تواڈے چ ہو جے جڑا قرآن سکھدا ہے تے قرآن سکھا تے اے دا سارا کریڈٹ مولویاں نہیں جانا چاہیے بلکہ تانوں بھی جانا چاہیے کسے نوں قل هو اللہ ہوندی ہے نا جناب قل هو اللہ دی گل کرنا ہے کسے نوں قل هو اللہ ہوندی ہے انا اعطینا کل کوثر ہوندی ہے کوئی بھی تانوں کوئی قرآن دی آیت ہوندی ہے تسی اپنے بیٹے نوں سکھا دیو اپنی بیٹی نوں سکھا دیو اپنی بیوی نوں سکھا دیو اے دے اندر تسی بھی شامل ہو جاؤ گے خیرکم من تعلم القرآن وعلم تسی اپنے بچے نوں سکھاؤ گے سکھو گے قاری صاحب کو لا کے پھر جا کے اپنے بچیاں نوں سکھاؤ گے تے اللہ تعالیٰ دے ہاں تسی بہترین بندے ہو جاؤ گے اللہ اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأوا القرآن فإنه بأبي يوم القيامة شفاعة آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ قرآن پڑھیا کرو جڑا قرآن پڑھدا ہے تے قرآن اپنے پڑھن والیاں دی کل قیامت والے دن شفاعت کرے گا قرآن اپنے پڑھن والے بندے جڑے نے نا انہاں دی شفاعت کرے گا تے گل یار کدی ذہن تصور لے کے ہو کہ قرآن جدوں رب دے سامنے شفاعت کرے گا تے اللہ تعالی قبول نہیں کرن قبول کرن کے نبی پاک فرماتے ہیں اللہ تعالیٰ قبول فرما کے اس بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیں گے ایک آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن پڑھنا لے تے قرآن پڑھانا لے قرآن سکھنا لے تے قرآن سکھانا لے اے اللہ تعالیٰ دے بڑے خاص بندے نے فرمایا ان للہ اہلین من الناس اللہ تعالیٰ دے کئی بندے بڑے خاص ہوندے نے اللہ تعالیٰ دے کئی بندے بڑے جناب نیڑے ہوندے نے صحابہ کوئی دن اللہ دے نبی کیڑے بندے اللہ دے خاص نے کیڑے اللہ دے نیڑے ہوندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اہل القرآن اہل اللہ و خاصتہ جڑے قرآن والے بندے نے قرآن پڑھن والے نے قرآن سکھان والے نے قرآن سکھن والے نے کہ اللہ دے دوست بھی نے
بندے نے، اللہ دے خاص بندے نے۔ قرآن کی جنی بھی شان بیان کریے، مقام بیان کریے، اسی نہیں کر سکتے۔ جو کچھ بیان کیتا اللہ مینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے تے تانوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، وقت لگ جانا، ٹائم لگ جانا ہے۔ جمعہ جی اسی روٹین دے نال جویں اسی روزیاں تو پہلو پڑھتے سن، جمعہ آ گیا جی جمعہ پڑھ لئیے، جی جمعہ نہ پڑھن گے اکلے یہ نہ جی آکھو جی جمعہ بھی نہیں پڑھتا بھائی، ہاں جمعے بھی نظر نہیں آتا۔ میرے محترم بھائیو، جی اس طرح ہی ہے نا تو پھر کوئی جمعہ قبول نہیں، کوئی نماز اے جی درد دل نہ لاؤ کہ مالکا رمضان دا مہینہ ہے، پتہ نہیں اگلے سال ہونا ہے یا نہیں ہونا۔ جے رمضان آ جائے اگلے سال اسی نہ ہوئیے کی فائدہ؟ مالکا اے جڑے روزے نے، اے جڑے دن نے، اللہ ساڈے واسطے نجات دا ذریعہ بنا لے۔ اللہ ساری زندگی کے اندر بار بار رمضان المبارک دا مہینہ نصیب فرمائے تے جے مالکا اے قبولیت دیاں گھڑیاں نے، اے جڑا ٹائم ہے جمعے دا قبولیت دیاں گھڑیاں نے، اللہ درد دل نال دعائے جے تے ساڈے اندروں کسے دا یہ رمضان آخری رمضان ہے، اللہ اس رمضان نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا لے۔ اللہ ساڈے گناہاں دا خاتمہ اس رمضان دے اندر کر دے۔ اللہ جدوں موت آئے، ایمان تے آئے، اسلام تے آئے، میرے اللہ فلسطین دے اندر میرے محترم بھائیو چھوٹے چھوٹے بچے شہید ہوندے نے، اللہ انہاں دی غیبی مدد فرمائے۔ اللہ جڑے شہید ہو گئے نے، اللہ انہاں دی شہادتاں قبول فرما کے جنت الفردوس دا مقام عطا فرمائے۔ ساڈے حکمراناں نو اللہ تعالی ہدایت نصیب فرمائے۔ میرے محترم بھائیو، کم سو کم افطاری دے ٹائم، سحری دے ٹائم انہاں معصوم بچیاں واسطے، انہاں بھیناں واسطے، انہاں ماواں واسطے، انہاں نوجوان بھراواں واسطے وہ جے کچھ نہیں جے کر سکتے نا، جے کچھ نہیں جے کر سکتے انہاں واسطے دعا کر دیا کرو۔ تے جے تسی دعا بھی نہ کرتے ہوئے یاد رکھیا جے وہ نوجوان، وہ معصوم بچے، وہ ماواں، انہاں دا ہاتھ ہوے گا تے ساڈا گریبان ہوئے گا۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔